اور بی بی حلیمہ سعدیہ غریب دائی ہے جڈن حضور کو چاہتوس والکائنات دی اللہ نے او نعمت عطا فرمائی جو خالق نے قیامت تک ساڑے مدنی کریم دی اماں بڑا چھوڑ جے کو یار دا ذکر بھاندے اچھا وہ آنکھیں چاہ سبحان اللہ دنیا دے یار دا ذکر نہیں کائنات دے عربی یار دا ذکر جے کو سونا لگدا ہوئے چھک کے آنکھیں سبحان اللہ او کو محشر ویچ رب رو لینا ڈوڑیے دیاں میرے کنے پنڈا ہے ہاں مطانا کو جو شاید نہ دیا سی کئی شاید ولائی تھاوں شروع تھی گئے میں وقت بچائے خطبائی میں کو آویں دے خطبے دے پند اشعاری میں کو آویں دے کلامی میرے کنے بے بہا ہیں الحمدللہ الحمدللہ شاکر الحمدللہ شاکر اتڑا خدا دا بہوے تان دا فکر تا کہے نہیں ویمان دی غذا مدینے تان دا فکر تا کہے نہیں حضور کو چاہ منجر والی دائی ہر خطیب ہر نات خان ہر پہلا شاعر کلام کو دسے دے جو حضور کو چاہ گئی غریب ہے مفلس ہے لاچار ہے بیمار ہے لیکن جدہ مکی محمد کو چاہتا ہے اسنا نہ لاچاری رہ گئی ہے نہ بیماری رہ گئی ہے نہ کمزوری رہ گئی ہے نہ غربت رہ گئی ہے والے عالم کائنات بی بی سعدیہ دے در تے جھکیا ہویا میرا محمد اپنی اماں کو فرماوے اماں جیڑا جو در تے لنگ آوے چھولیا بھر بھر تے دینی بیٹھی تے دے پتر محمد تے کولو کئی شاعری تھوڑ گئے نہیں اللہ نے بڑو مقام فرمائے بی بی سعدیہ دے مکی محمد کو عرب والے بھی محتاج عرب والے بھی میرے محمد دے محتاج اور عاشق دائے یا بارہ دیا جاگنے بیٹھے بیٹھے این رات اندر میرا مدنی کریم بی بی آمنہ دی چھوڑی جلوہ کر عاشق دائے چاندے چڑھ پیا گھر جے کو سرائکی سمجھ آوے وہ آنکھیں چاہ سبحان کچھ کلام وچ میں دعائی تھے میں قریشی سے تو سب پشتو بولے دے میں جو پشتو دے علاقے وچ سائیدے سینتالے پاس ہی سائیدے تے ودے نہ دے تو سب پشتو تقریر کرائے سائیدے علاقہ زیادہ تر پشتو سن دے یہ تو کو پشتو سمجھ آندی ہوئے نا پشتو تقریر کرے نا جے کو سرائکی سمجھ آندی ہوئے پشتو والا چوک باوے سرائکی والا آنکھیں چاہ سبحان چاندے چڑھ پیا بھرے ہوئے بی بی آمنہ دے چاندے چڑھ پیا بھرے بی بی آمنہ دے کل خوشیاں کرنے جہاں آیا
اللہ کتاب مبین چند چڑھ پیا بی بی چند چڑھ پیا بی بی جاگ دے کچھ کمال حضور دے ولادت دے ٹائم ڈٹھن بی بی کیڑے موجزات ہیں جیڑے حضور دے ولادت دے ویلے اکثر لوگ آدھر نبی جمع لوگ آدھر جو حضور دے جمعنے والا دی جمعنے تے آمانے زمین اسمان دا فرق ہے جاگتے ہو تا آکھو چا سبحان اللہ جمعن وچ تے آمن وچ زمین اسمان دا فرق ہے وہ فرق کیڑا ہے جمدہ اوہے نہ جے کو پچھوں دا پتہ ہوں دے نہ اگوں دا پتہ ہوں دے نہ خاندان دا پتہ ہوں دے نہ پیو ماں دا پتہ ہوں دے نہ رشتے داریں دا پتہ ہوں دے اچھا جدن آپا جمعے ہیں ساکو تک کہہ نہیں پتہ اسا کیڑے شہر چ جمعے ہیں اسا کیڑے گھر چ جمعے ہیں سادہ آپا ہوں ملے پتہ تک کہہ نہیں جو کیڑا ہاں سادے بھیڑی بھیرا کیڑے ہن یعنی جیڑا جم دے نہ ان کو اگو دا پتہ ہوں دے نہ ان کو پچھوں دا پتہ ہوں دے معلوم کیا میرا محمد جمعہ نہیں میرا محمد آیا ہے آمان آلہ ہو دے جے تو رات فرمے دے لولا کا لما اصحر تو حکومیہ آہیا تائیں محمد کو نہ پڑے گا اپنے رات ہو اللہ کے نام کدہ ہی نہ حضور آئیں جمعے نہیں جمعے ایسا ہے ساکو پچھو اگو دا کہنا ہے پتہ میرا محمد آیا ہے حضور آئیں حضور کو پل پل دا پتہ ہا میرے نبی کو اپھے دا پتہ ہا میرے نبی کو لمحے دا پتہ ہا میرے نبی کو مشرق دا پتہ ہا مغرب دا پتہ ہا حضور دی ذات کو زمین و آسمان دے رازیں دا پتہ ہا کیا گھڑی بی بی آمینہ سین فرمے جن میرا مکی محمد جدہ لے آئے میں پہلا موجزہ دے دیکھے حضور ناف پریدہ ہن حضور دیئے ناف ناڑا جے کو صدی آوے دے حضور دی ناف کٹی ہوئی آئی ساکو ضرورت تھی دیئے چھری دی پلیٹ دی کینچی دی لیکن سین فرمے دیئے جدہ میرا محمد آئے میں کو کل شاید لوڑ نہیں تھائی حضور دی ناف کٹی ہوئی آئی کاچا
نہ لاکھوں ذرا سبحان اللہ کو محشر وچ رب رولے نا جیڑا تھیوے صدقے گھولے نا او ظفر زبان کہیں کام دی نہیں ہو جڑی یار دے ذکر چبولے نا زبان کو کوئی کھاتے دا نہ سمجھ عاشق بیٹھے وے عاشق بڑھتے ٹھرو بیٹھے اللہ اللہ کرو بیٹھے ذرا مل کے آنکھوں چا سبحان بی بی سین فرمے دیئے دوجہ موجزہ دیتے حضور سجدہ ریز امام الانبیاء حسین نے فرمایا اپنی نوکرانی کو فرمانے والے حتیم کعبہ اندہ دادا کریم سیدنا عبدالمطلب کعبے دا متولی حضور دا دادا مبارک نبی سیند ولادت کرنے پہلے حضرت عبداللہ پاک حضور دے ابے دا وصال تھی دیا اسلامی حوالہ جات نال نبی دے یاران دے نا یاد کر کے نو قبر اچ کم آسے حشر اچ کم آسے ساکو تک کائنات دے دیکھا ہون ورلڈ کپ لگ دا میں اکتوبر دی 6 تاریخ دا پہلا میچ ہے میں رات